صحابہ دے نغمے سناون ثوابے صحابہ دے نغمے سناون ثوابے جن کا عقیدہ ہے وہ کہیں سبحان اللہ صحابہ دے نغمے سناون ثوابے غلام صحابہ سلاون ثوابے محمد دے یارا دی جتیاں دے کلے محمد دے یارا دی جتیاں دے کلے اے اکھیاں اے پلکاں بچھاون ثواب غلام صحابہ سلاون ثوابے صحابہ تے باغے نبی دے گلاب صحابہ تے باغے نبی دے گلاب گلاباں دی خوشبو وڈاون ثواب غلام صحابہ سڈاون ثوابے اور مولانا اور ان کے رفقا جنہوں نے یہ مجلس سجائی ان کی دلجوئی کے لیے صحابہ دی الفت دے اظہار کیتے صحابہ دی الفت دے اظہار کیتے اے محفل اے جلسے سجاون ثواب غلام صحابہ سداون ثوابے جو اب تک خاموش رہا ہے اس کو بولنے کی دعوت دے رہا ہوں علماء کی اجازت سے شریعت دے اندر نہیں چپ دروزہ شریعت دے اندر نہیں چپ دروزہ صحابہ دے نعرے لگاون ثواب عظمت صحابہ تکبیر رسالت صحابہ اہل بیت طاہر بلال چشتی صاحب صحابہ دے نعرے لگاون ثواب ارشد فتوے کہ تخم سبانو ارشد فتوے کہ تخم سبانو عمر سیدنا تو ڈراون ثواب غلام صحابہ سڈاون ثواب